کہ مقام ابراہیم او پتھر ہے جندے تے کھڑے ہو کے حضرت ابراہیم علیہ السلام نے میرے نبی دے آن دی دعا کیتی ہے، میرے نبی دے آن دی دعا کیتی ہے۔ اے او پتھر ہے جس تے حضرت ابراہیم علیہ السلام کھڑے ہو کے آپ دی بہو نے، آپ دی نو نے آپ دا سر دلایا۔ اے او پتھر ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے او پتھر ہے جنتی، پتھر ہے جنتی، آیا بھی جنت چوئے۔ یہ دو پتھر نے، ایک حجر اسود، ایک کو جڑا مقام ابراہیم جس نو آنے آسی، اس مقام ابراہیم تے جڑا پتھر ہے نا، اس پتھر دی اندر حضرت ابراہیم علیہ السلام دے پیران دے نشان لگے نے۔ ایک جنت جو آئے نے دونوں پتھر، علماء کرام فرماتے ہیں کہ انہاں دی اتنی روشنی سی، بالکل چٹے دودھ ورگے سن جدو جنت جو آئے، اور حضرت آدم علیہ السلام انہوں لے کے آئے۔ کون لے کے آئے؟ آدم علیہ السلام انہوں پتھرانو لے کے آئے، اور روشنی رات نو روشنی انہوں دی بڑی سی، اور پھر قدرت الہی نے انہوں سانب کے رکھیا۔ پھر جدو حضرت ابراہیم علیہ السلام تشریف لے کے آئے، اور حضرت اسماعیل علیہ السلام نے اللہ دے فرمان دے مطابق اس دا گھر بنایا، اور پھر اس پتھر تے کھڑے ہو کے اللہ دا گھر بنایا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ یہ او حج اپنا پتھر مقام ابراہیم۔ پتہ لگ گیا کہ ابراہیم علیہ السلام دے پیران دے بوسے لین والا او پتھر، پیران دے بوسے لین والا او پتھر، رب کعبہ نے اس نو او مقام عطا فرمایا، او مقام عطا فرمایا کہ قیامت تک رب کعبہ نے اس پتھر نو عزت عطا فرما چھڑی کہ جیڑا بھی حاجی حج کرن جائے، جیڑا بھی عمرہ کرن جائے، اور مقام ابراہیم تے کھڑے ہو کے 2 رکعت نماز نفل ضرور پڑھے۔ اس پتھر نو رب کعبہ نے یہ عزت عطا فرما چھڑی۔ یہ عزت کیوں ملی ہے پتھر نو؟ کہ اس پتھر نے نبی دے قدمہ دے بوسے لینے، نبی دے قدمہ دے بوسے لینے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ پتھر تے اور بھی بتیرے بے شمار پتھر نے، پہاڑا دی زمین بری پئی، لیکن جیڑا پتھر ابراہیم علیہ السلام یا نبی دے قدمہ دے نال جڑ گیا، اس دا واسطہ نبی دے پیران دے نال ہو گیا، انہوں اعزاز حاصل ہو گیا کہ نبی دے پیر چمے۔ رب کعبہ نے اس پتھر نو عزت عطا فرما چھڈیے، تے جیڑا کلمہ پڑھن والا محمد دے دامن نال لپٹ جائے، رب کعبہ اس نو کنی عزت عطا فرمائے گا۔ اللہ اکبر۔ یہ وہی نشانیاں نے نا، مقام ابراہیم نشانی ہے، حجر اسود نشانی ہے، صفا تے مروہ پہاڑیاں، انشاءاللہ آگے آئے گا تے دساں گا کہ صفا تے مروہ پہاڑیاں دی کہانی کی ہے، او نشانیاں نے۔ سرکار علیہ السلام نے فرمایا رمضان المبارک نشانی ہے رب دی۔ رمضان جدو آندہ ہے مسجدہ بری جاندیاں نے، رونق زیادہ ہو گئی، لوگاں دا شوق زیادہ ہو گیا۔ میرے مصطفیٰ نے فرمایا حجر اسود نشانی، صفا مروہ نشانیاں، آب زمزم نشانی، رمضان المبارک رب دی نشانی، نماز رب دی نشانی، اذان رب دی نشانی، مسجدہ رب دی نشانیاں، نمازاں پڑھنیاں رب دیاں نشانیاں، یہ ساریاں رب دیاں نشانیاں نے۔ اور آخر تے
مفتی احمد یار خانیمی رحمت اللہ علیہ نے لکھیا کہ اولیاء کرام جننے بھی پوری سرزمین تے نے اے سارے اللہ دیا نشانیاں نے کی نے اللہ دیا نشانیاں نے. تو بندہ سوچ سکتا ہے کہ جیڑا پتھر نبی دے قدمہ دے نال لگ جائے، جیڑا پتھر نبی دے قدمہ دے نال لگ جائے رب کعبہ اس نو عزت عطا فرما چھڑدا ہے، تے جیڑا ولی میرے محمد دا پکا تے سچا غلام بن جائے قیامت تک رب کعبہ اس دے مزار نو زندہ اور تابندہ رکھے گا. اللہ اکبر اللہ اکبر. اے ولیاں دا فیض ہے، ولیاں دا اے فیض ہے کہ قیامت تک اے فیض جاری اور ساری رہے گا. انہاں دے دربار تے جڑے لوگ بھی جاندے نے رب کعبہ انہاں دی دعاواں قبول فرماندا ہے. لوگ تو کہتے دربارہ تے نہ جاؤ، دربارہ تے نہ جاؤ. اے شرک ہے، یہ شرک نہیں ہے. یہ وہی لوگ نے یہ لوگاں دے محسن نے. اگر یہ لوگ اس برے صغیر دے اندر تشریف لے کے نہ آتے تے اینا کافر لوگاں نو کلمہ پڑھا کے مسلمان کنے بنانا سی؟ یہ اج جڑے مسجدہ بنا کے ممبراں تے بہ کے لوگ تقریراں کردے نے، جمعے پڑھدے نے، انہاں نو کنے دسیا ہے؟ ایتھے کوئی نبی آیا؟ یہی اللہ دے ولی سن جنہ آ کے دین دا رب دے دین دا پرچار کیتا، میرے مصطفیٰ دے دین دا پرچار کیتا ہے. اور وہ ہستی کسی طرح داتا اجمیری رحمت اللہ علیہ، کسی طرح خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، ایک کلہ شیر خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، میرے نبی دا شیر جنہیں کلے نے 90 لاکھ لوگ مسلمان بنا چلے ہیں. سارا دا مشن ہی یہی سی، اولیاء کرام دا مشن ہی یہی ہے کہ لوگانو میرے محمد دا غلام بنانا ہے، کہ لوگانو میرے محمد دا غلام بنانے سن. تے کی گل ہے؟ آپ وہ غلام نہیں سن، آپ میرے نبی دے دین دے نال جڑے سن، دین دے نال جڑے سن. رب کعبہ نے مقام عطا فرما چلے ہے. تو پتہ لگ گیا کہ جیڑا پتھر ہو کے نبی دے قدمہ دے نال لپٹ جائے رب کعبہ انہوں عزت عطا فرما چھڑدا ہے. تے جیڑا ہووے بھی کلمہ گو میرے نبی دا پکا تے سچا غلام بڑھ جائے، وہ پھر قیامت تک اس دا مزار داتا الاجمیری دی صورت زندہ تابندہ رہے گا. اس پتھر دی شان ہے تے جنہیں پوری زندگی میرے نبی دے دین تو وقف کر چھڑیے، اس دا کوئی مقام نہیں ہے. اگر روک سکنا ہے نا تے انہاں لوگن روک جنہیں مقام ابراہیم تے جا کے نفل پڑھ دینے، لوگن روک تے پتھر ہے، نہ کوئی سن سکتا ہے، نہ کوئی بول سکتا ہے، نہ چل سکتا ہے، نہ کچھ لے سکتا ہے، نہ کچھ دے سکتا ہے، پھر روک کے بھی کھا. ہن قرآن پڑھیے جو تواڈے ذوق ہے تے کیویں روکے گا اتھے؟ رب کعبہ نے ارشاد گرامی فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. حضرت امام الانبیاء معاذ دے کاجل والے ودھا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے علم نشرا دے سینے والے تیرے تے میرے سونے لجپال کریم آقا سبحان اللہ ذرا اچھی بن دیئے. میاں شیرون نہیں ہلانا، وہ ذرا ستا ہے انہوں راب کرنا. سبحان اللہ ذرا وج گج کے نبی دا ذکر ہوئے تے بندہ سبحان اللہ نہ کہ. امام الانبیاء معاذ دے کاجل والے ودھا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے تیرے تے میرے سونے لجپال کریم آقا خانے کعبے دا طواف پہ کر دینے.
اے خانے کعبے دا طواف پہ کردے نے میرے نبی دے نال، ابو بکر صدیق میرے نبی دے نال، عمر فاروق میرے نبی دے نال، عثمان غنی میرے نبی دے نال، علی المرتضی میرے نبی دے نال، اے دیگر صحابہ میرے نبی دے نال جدو انج کر کے چکر لے کے آئے، میرے نبی نے فرمایا عمر عرض کردے نے سونے معاذ دے کاجل والیا کی گلے؟ میرے مصطفیٰ نے فرمایا اے جڑا پتھر جندے تے ابراہیم دے پیر لگے نے، اے پتھر بڑی شان والا ہے، بڑی عزت والا ہے، بڑی حرمت والا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے سونیا معاذ دے کاجل والیا ودھا دے مکھڑے والیا میرا دل کردے اے پتھر تے کھڑے ہو کے میں 2 رکعت نماز نفل پڑھا۔ کنے رکعت ہے؟ 2 رکعت نماز ہے نفل پڑھا۔ ہن آرڈر آیا نہیں، اجازت ہے کوئی نہیں، خواہش عمر دیئے۔ میرے مصطفیٰ نے فرمایا اگر میں انکار کراں میرے غلام دا دل ٹوٹ جائے گا، اجازت دیواں، رب دا آرڈر کوئی نہیں۔ سرکار نے خاموشی اختیار فرمائی، سرکار نے خاموشی اختیار فرمائی۔ امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے خاموشی اختیار فرمائی۔ ایک پھر آیا، دوسرا پھر آیا، تیسرا پھر آیا، چوتھا پھر آیا۔ امام الانبیاء معاذ دے کاجل والے اجے چکر لا رہے نے، خانے کعبے دا طواف فرما رہے نے، عمر دی خواہش ایتھے 2 رکعت نماز نفل پڑھے جان، میرے نبی اجازت نہیں فرما دے، خاموش نے۔ فوری طور تے رب کعبہ نے فرمایا جبریل عرض کیتی یا رب جلیل، فرمایا زمین تے چکر لا جا کے میرے نبی نو اے پیغام دے کیا سونیا معاذ دے کاجل والیا جیڑا تیرے غلام دا فیصلہ فرش تے وے اوہی فیصلہ رب کعبہ دا عرش تے، یعنی جیویں عمر آندا ہے نا سونے اویں کر لو۔ ایک خواہش عمر فاروق دی کہ ایتھے 2 رکعت نماز ہے نفل پڑھے جان۔ جبریل آ گیا، عرض کیتی سونیا رب کعبہ فرماندا ہے مقام ابراہیم تے 2 رکعت نماز نفل پڑھو۔ میرے نبی نے آرڈر جاری فرما چھڑیا، فرمایا عمر لے خوش ہو جا، رب کعبہ نے تیرے دل دی تمنا پوری کر چھڑیے۔ پھر میرے نبی نے 2 رکعت نماز نفل پڑھے، ابو بکر صدیق نے پڑھے، عمر فاروق نے پڑھے، عثمان غنی نے پڑھے، علی المرتضی نے پڑھے، دیگر صحابہ نے پڑھے۔ پھر آج تک جیڑا بھی حاجی جاتا ہے مقام ابراہیم تے 2 رکعت نماز نفل لازمی پڑھتا ہے، بلکہ اپنے آپ دا اعزاز سمجھتا ہے کہ میں نے اتھے 2 رکعت نماز نفل پڑھن دی جگہ مل جائے۔ پتہ لگ گیا کہ اس پتھر نے نبی دے قدمانو چمیا ہے۔ کی کیتا ہے؟ نبی دے قدمانو چمیا ہے، اس پتھر نے چمیا ہے۔ رب کعبہ نے عزت کنی عطا فرمائی، قیامت تک جیڑا بھی حاجی جائے گا 2 رکعت نماز نفل اتھے لازمی پڑھے گا۔ اچھا اے تے مقام ابراہیم نے پتھر ہے جنہیں ابراہیم دے پیر چمے نے، کوئی ایسے بھی پتھر نے جنہیں نبیاں دے امام دے پیر چمے نے، کوئی ایسے بھی پتھر جنہاں نے نبیاں دے امام دے پیر چمے نے، ایسے بھی پتھر کوئی ہون گے نا۔ اور علماء کرام فرماتے نے کہ جیڑے ذرے سنو جیڑے ذرے میرے نبی دے جسماں دے نال، میرے نبی دے تلواں دے نال لگ گئے، عرش دے ستارے رشک کر دے نے، عرش دے ستارے رشک کر دے نے، آسمان دے ستارے رشک کر دے نے۔ کاش اسی ستارے نہ ہوندے، مدینے دی مٹی دے روڑے ہوندے۔ اسی ستارے نہ ہوندے، مدینے دی مٹی دے روڑے ہوندے، سونے دے پیرانو رج رج کے
سونے دے پیراں نو رج رج کے چم دے جس پتھر تے نبی دے پیر لگے نے وہ مقام ابراہیم ہے تے جتھے تیرے تے میرے مصطفیٰ دے پیر لگے نے اگر جو تسی اجازت دیو تے میں شہر نو اتھے ہی لے آئیے کہ جس روڑے نے میرے نبی دے قدماں نو چمیا ہے انہاں دا مقام کیے اللہ اکبر اللہ اکبر جنہیں پیراں نو چمیا ان دا مقام کیے تے جندے تے نبی دے نظر پہ گئی ہے ان دا مقام کیے جیڑے روڑے نے میرے نبی دے پیراں نو چمیا ہے روڑا تو روڑا ہی ہے نا جی اس دا مقام کیے جندے تے میرے نبی دی نظر پہ گئی ان دا مقام کیے یا جڑا میرے نبی دے نال ہن لیٹیا ہے انہاں دا مقام کیے یا جیڑی بیوی میرے نبی دے نکاح چاہیے ان دا مقام کیے یا جس نو میرے نبی دی آل بڑھن دا اعزاز حاصل ہے ان دا مقام کیے اللہ اکبر اللہ اکبر شاعر نے بڑا خوبصورت تخیل پیش فرمایا ہے فرماتے نے جنہ تے پیاں نظراں